ایران نے اپنے ہرمز ول متعدد ڈرونز فائر کیتے۔ امریکی ٹی وی دے مطابق گھٹ توں گھٹ چار ایرانی حملہ آور ڈرون امریکی طیاریاں نال مار سٹے۔ ایرانی نیوز ایجنسی دا کہنا اے کہ آبنائے ہرمز دے نیڑے وارننگ فائرنگ کیتی گئی۔ امریکی بحری جہازاں دی موجودگی اتے وارننگ فائرنگ کیتی گئی۔ امریکی سینٹکام دے مطابق امریکی طیاریاں نے چار ایرانی ڈرونز دے جواب وچ کارروائی کیتی۔ گوراک تے جزیرہ قشم وچ ریڈار تنصیبات نوں نشانہ بنایا گیا۔ ایران دے جوہری خطرے نوں وڈی حد تک ختم کر دتا۔ ساڈی انتظامیہ نوں ایران دے معاملے اتے کامیابیاں مل رہیاں نیں۔ اسیں امریکہ نوں ایہو جیہا بنا رہے ہاں، جیہو جیہا پہلاں کدی نہیں ویکھیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا تقریب نال خطاب۔ آکھیا، ایران کول جوہری ہتھیار نہیں ہون گے۔ ایران ایس پوزیشن which ہے جتھے اوہ جوہری صلاحیت حاصل نہیں کر سکے۔ آبنائے ہرمز توں بہت سارے تیل بردار جہاز لنگھے نیں، تعداد سنا نہیں چاہندا تے آبنائے ہرمز دا بحران حل ہون وچ زیادہ ویلا نہیں لگنا چاہیدا۔ آزاد کشمیر حکومت نے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نوں کالعدم تنظیم قرار دے دتا۔ ریاستی محکمہ داخلہ نے نوٹیفکیشن جاری کر دتا۔ تنظیم دے سارے متبادل نال وی نوٹیفکیشن جاری۔ تنظیم نوں انسداد دہشت گردی ایکٹ 2024 دے تحت کالعدم قرار دے دتا گیا۔ صدر آزاد جموں کشمیر نے تنظیم نوں پراسکرائبڈ آرگنائزیشن قرار دین دی منظوری دے دتی۔ دوجے پاسے آزاد کشمیر وچ انتخابات 27 جولائی 2026 نوں ہون گے۔ 34 لکھ توں ودھ ووٹرز اپنا حق رائے استعمال کرن گے۔ الیکشن مہم دا ویلا مک گیا۔ گلگت بلتستان وچ میدان اتوار نوں سجے گا۔ بلاول بھٹو دے گلگت جلسے وچ لفظی تیراں دی بارش۔ آکھیا، پچھلے الیکشن وچ جی بی دے ووٹ اتے ڈاکا ماریا گیا، اس وار اجازت نہیں دیواں گے کہ جی بی دے عوام تے پیپلز پارٹی دے نال کوئی ناانصافی ہووے۔ پی ٹی I آلے کے پی وچ کم نہیں کردے، اوہ کہندے نیں سانوں قیدی نمبر 420 نوں چھڈوانا اے۔ دعا کرنا اے فیلڈ مارشل امن دیاں کوششاں وچ کامیاب ہون۔ نون لیگ دا این ایف سی ایوارڈ وچ حصہ دین دا وعدہ۔ سکردو وچ جلسے نال خطاب وچ خواجہ سعد رفیق نے آکھیا کہ سب توں ودھ ترقی نون لیگ دے دور وچ ہوئی۔ حکومت دا چھوٹے دکانداراں لئی فکسڈ ٹیکس سکیم دا اعلان۔ سکیم دا اطلاق اوہناں دکانداراں اتے ہووے گا جنہاں دی سالانہ آمدن 20 کروڑ توں گھٹ ہووے گی۔ دکاندار نوں گھٹ توں گھٹ 25,000 روپے نقد جمع کرانا پین گے۔ وزیر خزانہ محمد اورنگزیب دی وزیر مملکت خزانہ بلال اظہر کیانی دے نال نیوز کانفرنس۔ بلال اظہر کیانی نے آکھیا، حکومت ایہہ سکیم تاجراں دے مطالبے اتے لے کے آئی ہے۔ حکومت نے پٹرول دی قیمت وچ کمی کر دتی۔ پٹرول 4 روپے فی لیٹر سستا، نویں قیمت 377 روپے 78 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل دی قیمت 380 روپے 78 پیسے فی لیٹر تے برقرار رہے گی۔ پٹرولیم ڈویژن نے نوٹیفکیشن جاری کر دتا۔ پٹرولیم مصنوعات دیاں نویاں قیمتاں دا اطلاق اک ہفتے لئی ہووے گا۔ وزیر داخلہ محسن نقوی دی پیشکش وچ ایرانی ہم منصب سکندر مومنی نال ملاقات۔ پاک ایران تعلقات تے خطے تے تازہ صورتحال اتے گل بات۔ خطے وچ کشیدگی گھٹان تے داخلی سلامتی دے امور تے گل بات۔ فریقین دا امن لئی سفارتی کوششاں جاری رکھن دی ضرورت تے زور۔ ایران نے آکھیا ہے کہ ٹرمپ ایران تے منجمد اثاثے بحال کر کے ایران امریکہ مذاکرات دی ڈیڈ لاک ختم کر سکدے نیں۔ ایرانی رہبر معظم دے مشیر محسن رضائی نے امریکی نشریاتی ادارے نوں انٹرویو وچ آکھیا، امریکہ لئی 24 ارب ڈالرز ایران نال سمجھوتے اتے اپڑن لئی وڈی رقم نیں۔ ایران دا پیسہ ہے، امریکہ دا نہیں، امریکہ نوں سمجھنا چاہیدا ہے۔ محسن رضائی نے ٹرمپ تے ایرانی سپریم لیڈر دے ملاقات دے امکانات نوں مسترد کر دتا۔